السلام علیکم، کی حال ہے سجنو؟ میں سلمان بھٹی تے تسی ویکھ رہے سلمان بھٹی آفیشل۔ اج سجنو تے مترو، میرے کلاس وچ بیٹھے آں تے ایہہ ساڈے سر جی نیں تے اج ایہناں سانوں کورین لینگویج سکھائی اے، کورین کہہ رہے آں، ہنگری لینگویج سکھائی اے۔ تے ہنگری لینگویج دے وچ اک دوجے دا حال کیویں پچھنا اے، اوہ تہانوں دسنے آں۔ پچھیا جی بھائی جان۔ Szia, Szermed, hogy vagy? کی کہیا اے؟ Szia, Szermed, hogy vagy? تسی ہسی جاندے جے۔ سر جی، آپ بتا دیں۔ بولو، Köszi. Köszi. Thanks. Köszi دا مطلب thank. Köszi. Thanks. ہاں۔ اچھا سر جی، وہ جو ہے، hogy vagy? ہاں، how are you? How are you? آگے کیا کہیں گے پھر؟ اگر جو میں فائن ہوں، جی، میرے کو تھینکس بول دو، یعنی Köszi، کل یاد رکھوں گا۔ جی، بس hogy vagy کا آگے Köszi کہہ دیں۔ Köszi، thanks. اگر بندہ نہیں نا، جواب دیا نا۔ آگے وہ تو کہنا نا، جیسے کہتے ہیں، الحمدللہ۔ کال نہ کرو، پھر کال کل اس کو ڈال لیں گے۔ وہ کل۔ ہاں۔ او جی، ساڈے سر کہندے نیں، اوہ کل انشاءاللہ تہانوں سکھاواں گے۔ تے اج ایہہ ہنگری لینگویج ہے۔ ویسے Szia ہے، Köszi thank, hogy vagy, how are. تے ہاں جی مولوی صاحب، مولوی صاحب، مولوی صاحب، مولوی صاحب، سمجھ آئی ہے؟ جی، سمجھ آئی ہے۔ یہ سر بہت اچھی ہمیں ہنگری کی ورڈنگ بتا رہے ہیں ساری کلاس کو۔ اوئے سجنو تے مترو تے بیلیو، بائبل بنا رہے نیں۔ ایہہ بھائی بنا رہیا بائبل، ایہہ وی چیک کر رہیا، اوہ وی بھائی چیک کر رہیا۔ بائبل بنانی ہے تے پہلے سارا کجھ ایہناں کر کے، اپنے پہلے بالکل صحیح کر کے، فیر بائبل بنانی ہے۔ ہاں جی بھائی، ہو گیا یہ؟ صحیح ہو گیا؟ نہیں ہویا؟ آہ بھائی لیول کر رہیا، آہ بھائی لیول کر رہیا تے لیول کر کے تے فیر اس توں بعد ایہدی بائبل بنا رہیا۔ اس چنیا نال کیتی ہے نا، ایہہ لیول کیتا، مطلب ایہہ ویکھو، ایہہ لیول کیتا، ایہہ بالکل لیول کر کے تے ایہہ کتے نشان لایا، ایہہ نشان دے اُتے ہن لگنی، سارا بنانی ہے، اسی بائبل بناواں گے ایہدی، کیویں ایہہ ویکھو نا، ایہہ بنائی ہے۔ کیویں ایہہ بائبل بنی ہے، ایہہ بائبل اسی انشاءاللہ ہن بنان لگے آں۔ تے ایہہ ویکھو وردی شردی پا لئی ہے تے ہن بائبل بنانے آں۔ ایہہ بائبل ہے، ایہہ بائبل بنی ہے، تے بائبل تہانوں دکھانے آں۔ تے ہن اج ایس پاسے بنانی ہے۔ ہو گیا؟ ہاں، بس ہو گیا، بائبل لگانا بس۔ ہاں بھائی، بائبل لگانے لگے۔ یہ بھائی، وہ لگا رہا ہے۔ بھائی، وہ بنا کے بعد بنا لیں۔ پہلے میں نے بنانی ہے۔ ٹھیک ہے، آپ بنا لیں گے۔ او بھائی۔ سجنو تے مترو تے بیلیو، مولوی صاحب دی نصیحت کر رہے نیں۔ مولوی صاحب دی نصیحت سنیا جے۔ مولوی صاحب نصیحت دسیا جے۔ السلام علیکم میرے بھینو تے بھراؤ، ایہہ ویکھو بہت زیادہ پڑھاکو بچے جنہاں نے کلاس چ فرسٹ آنا وے، ٹھیک اے، اوہ ساڈے پچھے پچھے آ رہے نیں، ٹھیک اے، تے ایہہ بہت اچھے بھائی نیں، ٹھیک اے، تے لہٰذا ایہہ پنچر والے جا رہا ہے۔ اینے پیارے بھائی نیں کہ ایہناں نوں پڑھنا پڑھنا آندا ہے کوئی نہیں۔ کدی ایہناں نوں واش روم آ جاندا ہے، بےعزتی کری آ۔ کدی ایہناں نوں کچھ آ جاندا ہے۔ یہ، او سوری یار، یہ ایہنوں کہہ رہیا ہے، ایہنوں کہہ رہیا ہے۔ ٹھیک ہے، ہمیں پتہ نہیں تھا سر، معاف کر دیں۔ اور لائک تے فالو لازمی کرنا، نہیں تے تسی نا رات دی خواب چ جن آنے جے، میں تہانوں دس دیواں۔ او نہیں، باہر جانا نہیں، باہر جانا نہیں۔ ہیں؟ باہر جانا نہیں، نصیحت دسو نا، باہر جانا۔ باہر جانا نا تے زمین چٹنی پینی اے تہانوں ساریاں نوں۔ ٹھیک ہو گیا؟ ہیں؟ اوہ کیویں؟ ایویں کر کے۔ تے میرے بھینو تے بھراؤ، یہ سارے بھائی جو محنت کر رہے ہیں، ٹھیک ہے؟ تے نا، ان سب نے باہر جانا ہے اور یہ جتنی محنت کر رہے ہیں، ہماری محنت جو ہے نا، رائیگاں نہیں جانی چاہیے۔ آپ ہمارے لیے دعا کریں کہ ہم جلدی جلدی نا باہر چلے جائیں۔ اگر ہماری قسمت میں نہیں ہے تو ہم اڈ کے چلے جائیں، یہ دعا کریں ہمارے لیے، ٹھیک ہے؟ تو ادھر ہم فی الوقت ہم سٹرگل کر رہے ہیں، ٹھیک ہے؟ تو آپ بھی ہمارے لیے دعا کریں، ہم بھی کرتے ہیں، ٹھیک ہے؟ لہٰذا ہم یہ جتنے بھائی ہیں سب دور دور سے آئے ہیں، تو اپنی محنت پہ پیسے لگا رہے ہیں، ٹھیک ہے، خرچہ کر رہے ہیں، تو ان کا بہت زیادہ بھائیوں کا کمرے کا کرایہ ہے، پھر اس کے بعد ہاسٹل کا خرچہ ہے، ٹھیک ہے، پھر کھانے کے پیسے ہیں، ٹھیک ہے، اس کے بعد یہ بھائی بہت محنتی بچے ہیں، ٹھیک ہے، ان کے لیے زیادہ سے زیادہ دعا کریں اور تاکہ یہ جلدی جلدی باہر چلے۔ اج دا ساڈا ولاگ ایتھے ختم ہوندا۔ تے آصف صاحب نے، مولوی صاحب کی کرنا ہے؟ کمنٹ میں آمین لکھیں، دعا کریں کہ ہم جس چیز کے لیے محنت کر رہے ہیں، اللہ پاک ہماری محنت کا پھل ہمیں دے اور ہمیں کامیابی دے۔ آپ لوگوں سے درخواست ہے، ہمارے لیے دعا کریں اور کمنٹ میں آمین لکھ دیں۔